ساون بھادوں دی جھڑی دا باقی تاں کوئی نہیں رولا، بس آہ ڈنگراں آلیاں نوں تھوڑی جیہی اوکھی ہو جاندی اے۔ آہ بنھن چھڈن دی، پٹھے پاڑے دی بہت تنگی بن جاندی۔ آہ دیکھو نا تھلے جیویں پیپسی رڑھی اے۔ آہ منڈا کہندا کی ہویا، تھملے چ کرنٹ آیا؟ لے گل کر، تھملے چ کرنٹ آ گیا۔ فیر بچ گیا؟ فیر دسنا سی کسے نوں، کوئی سیٹ سوٹ کرا لینا سی۔ اچھا، تھملے دے وچ کرنٹ آیا۔ او تیرا بچ گیا ہن، اللہ کرے۔ چلو دھیان نال بئی۔ لے آہ مصیبت خانہ ہوندا۔ مینہ بڑی چنگی شے، بڑا رونق لگ جاندی اے، جل تھل ہو جاندی اے۔ بس ایہہ آ ہن تہاڈے سامنے اوہ تھملے چ کرنٹ آیا، آپاں تھوڑا جیہا ہن پاسے نوں ہو جائیے۔ تے بس آہ ڈنگراں ڈونگراں دی تنگی ہو جاندی اے۔ باقی ایہہ آ وی ساون بھادوں دی جھڑی دا تہانوں پتہ ای آ وی مجھ دا اک سنگ گلا تے اک سکا رہ جاندا۔ باقی ساون بھادوں دا ایہہ وی پودے لانے چاہیدے آ، جنے لا سکو۔ ہاں، ساون بھادوں چ پودے بہت چلدے آ۔ تے ایہہ آ وی جے مینہ آ جاوے ٹھیک آ، مینہ نہ آوے تاں فیر ایہہ بجلی دا بل بہت آندا۔ پودے کیہڑا غریب بندہ لا سکدا، اتوں ایہناں نے ہور مہنگی کر تی۔ آہ ہن دیکھو جے کھجور لائی سی، ایہنوں ڈوکے لگ ای گئے۔ ایہناں صبر دا پھل مل جاندا بندے نوں۔ تے آہ ہن میں لائے سی بانس تے آہ قلماں لائیاں سی بانساں دیاں۔ آہ ویکھو ہن کڈے کڈے ہو گئے۔ بندہ کسے ٹائم کوئی سوٹی بھن لیندا۔ تے باقی جو اوکھے ہو سوکھے ہو، پودے لاؤ، پودیاں دی رونق بڑی ہوندی۔